سچی پچھو نا تے اپریل دا جیہڑا مہینہ وے نا، اپریل دا جیہڑا مہینہ وے، اوہنے پہلے ای اپنی جیہڑا نا اوہ رنگ اوہ وکھایا وے کل دے دن۔ کل سی 13 اپریل، تے 13 اپریل نوں صحیح پتہ لگن ڈیا سی کہ گرمیاں آ گئیاں نیں۔ حالانکہ اپریل دے وچ اسیں اپنا کوٹ پا کے وی جیہڑا نا اوہ سیر کیتی اے۔ ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ پہلے نمبر تے سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب کرو حسن لائیو ٹی وی نوں۔ فیس بک تے ویکھن ڈئے او تے شیئر کرو، یوٹیوب تے ویکھن ڈئے او تے سبسکرائب دے نال نال شیئر کرو۔ حافظ صاحب، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک؟ صحت ٹھیک اے؟ شکر، ٹھیک ٹھاک۔ اپریل کل نے اپنا وکھایا اپریل دا کہ نہیں اے صحیح گرمی، صحیح پکھے جیہڑے نیں اوہ اپنے عروج تے کل لگے سن سیالکوٹ دے وچ۔ لیکن رات نوں فیر ٹھنڈ ہو گئی۔ رات نوں فیر ٹھنڈ ہو گئی۔ بہرحال اپریل نے اپنا آپ دسنا شروع کیتا۔ پتہ لگن ڈیا کہ اپریل شروع ہو گیا، گرمی دا سٹارٹ ہو چکیا اے۔ ہاں، اج وے 14 اپریل تے اج توں پچھلیاں جنیاں وی ویڈیو نیں نا، تسیں ویکھو، میں پائی ہوندی سی اپڑ، حافظ نے موٹی پائی ہوندی سی شرٹ۔ تے اللہ خیر رکھی، اللہ خیر رکھی، جیہڑا نا اوہ تسیں دسو کہ اپریل جیہڑا وے اوہ اپنا جیہڑا پرانی صورت اے نا اپریل، اوہدے وچ ضرور آئے گا۔ حافظ صاحب، تسیں اس بارے کی کہندے او؟ اپریل، ظاہری گل، اگے تے اس توں زیادہ گرمی ہوندی اے۔ موسم تھوڑا جیہا چینج ہویا، اوہدی وجہ توں ہلے تک پکھے وی نہیں ہن لگے پوری طرح، لیکن کل پورا دن پکھے کم سے کم لگے رہے نیں۔ ہاں۔ تے رات نوں فیر تھوڑی جیہی ٹھنڈ ہو گئی، ٹھنڈی ہوا چلی سی، لیکن ایہہ وے کہ الرٹ رہیا وے کہ وساکھ چڑھ گیا تے گرمیاں دا سٹارٹ شروع ہو چکیا۔ گرمیاں بھا جی بالکل شروع ہو گئیاں نیں۔ وساکھ چڑھ گیا وے، وساکھ دے وچ تن من 52 گرمی تے نال جیہڑا نا واہڈیاں دا جیہڑا سسٹم اے اوہ شروع ہوئی جاندا وے۔ تسیں تھلے کمنٹ باکس دے وچ ضرور دسو واہڈیاں دا کی حساب کتاب اے تہاڈے علاقے دے وچ، جتھوں وی تسیں ویڈیو ویکھن ڈئے او۔ دسو کہ اپریل دے وچ جیہڑا واہڈیاں دا جیہڑا سسٹم اے آلموسٹ شروع ہوئی جاندا وے۔ تھلے کمنٹ چ دسو۔ جنہاں حسن لائیو ٹی وی نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کرو۔ موسم بڑا ہی خوبصورت، شاندار اے تے حسن لائیو ٹی وی نوں نال ہی سبسکرائب کر لوو۔ نہر اللہ خیر رکھی، اللہ خیر رکھی، اگلے مہینے چلے گی کنکاں وڈھن توں بعد۔